حضرت زیوکار پتخائیں اچھی اچھی بول دیا نے حضرت امام حسن فرماندے نے اسی بڑے پریشان کہ پتخائیں اگے بھی ایسے بازار میں چون دیا نے لیکن آج تک کے پتخائیں جو بازار میں چکے آ کے رستہ نہیں ڈکیا حضرت زیوکار مولا علی نے فرمایا شہزادے جادمران بھی پتہ لگ گئے علی آج گزر گئے اگو علی میں اس بازار دے وچوں نہیں لنگنا پتخانے میں بول کے پہیاں ڈک دیا نے کہ علی پاک تسی سانو چھڑ کے نہ جایا جے حضرت زیوکار علی پاک دی محبت وچ جانور بھی رو رہے مولا علی جدو جامعہ مسجد دے اندر ہے عبد الرحمن بن مجلب ملجم ازلی عبداللہ نے دروازے دے پچھے لکے آیا ہے حضرت زیوکار مولا علی نے سنتا نیت لیا جدو دوسری رکعت واسطے اٹھنے لگے اپنے پچھو آ کے وار کیتا مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے سر انور وچ وار ہوا کان پٹی تک سر انور دے دو ٹکڑے ہو گئے چہرہ خون نال بھر گیا حضرت زیوکار عبد الرحمن ابن ملجم نے اپنے آپ نے بچانے واسطے مسجد وچ حملہ شروع کر دیتا لیکن لوکاں نے کٹھیا ہو کے پھڑ لیا مولا علی دے کول مولا علی دے سر انور نے کپڑے دے نال لپیٹیا علی دی نماز تے صدقے جانا علی دی نماز دے نال پیار تے صدقے جانا علی پاک نے فرمایا بیٹا حسن او میرا اللہ حافظ نماز پڑھ جاندی ہے اگے ہو کے فجر دی نماز پڑھا اللہ رب العزت حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دلہا باعث ارد و سما ولی عرب و عجم ولی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء تاجدار انبیاء حبیب خدا کونین دے بادشاہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زیوکار آج ماہ رمضان المبارک 1447 سن ہجری 2026 دا چوتھا جمعۃ المبارک اور آج 23 رمضان المبارک دا دن ہے ہو سکتا ہے کہ ماہ رمضان المبارک 2026 دا آخری جمعۃ المبارک ہوئے لیکن اسی دعا کرنے ہیں دل دیاں گہرائیاں تو دعا کرنے ہیں تسی سارے آمین بولو کہ اللہ تعالیٰ سانو اس مرتبہ ماہ رمضان المبارک دے 5 جمعے ویکھنا نصیب فرمائے اور یہ بڑی بڑی اللہ تعالیٰ دی نعمت ہے اللہ تعالیٰ دا بہت بڑا فضل ہوئے گا اگر سانو 5واں جمعہ بھی رمضان المبارک دا نصیب ہو جائے تو برادران اسلام کیونکہ اے ہو جے موقع جڑے نے یہ بہت ہی کم میسر ہوندے نے تو اگر اللہ نے چاہیا تو انشاءاللہ اگلا جمعۃ المبارک بھی رمضان وچ ویکھنا سانو اللہ نصیب فرمائے گا حضرات زیوکار 21 رمضان المبارک تاریخ اسلام دی ایک بڑی ہی عظیم شخصیت اس شخصیت دے نال 21 رمضان دے دن نو نسبت حاصل ہے میرے آقا علیہ السلام دے داماد مصطفیٰ زوج زہرا بابا حسنین کریمین رضی اللہ تعالی عنہما مسلمانہ دے چوتھے خلیفہ میرے آقا علیہ السلام دے ویر صحابہ اکرام دے مشیر اور سنیاں دے پیر خلیفہ چہارم حضرت سیدنا و مولانا علی المرتضی شیر خدا مشکل کشا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دا یوم شہادت گزرے آئے حضرات زیوکار انشاءاللہ الکریم اس حوالے دنال آپ نے آج دی گفتگو نو سماعت کرنا ہے اور اس حوالے دنال میں
آپ دے سامنے قرآن مجید فرقان حمید دی سورۃ الاحزاب دی پارہ نمبر 21 آیت نمبر 23 آپ دے سامنے تلاوت کرنے دا خطبے وچ شرف حاصل کیتا ہے۔ حضرات وقار کیونکہ الحمدللہ اسی اہل سنت اور ساڈا اے ایمان ہے کہ علی پاک دا ذکر کر کے اسی سمجھنے ہاں کہ علی دا ذکر کر کے اساں عبادت کیتی ہے۔ جمعہ المبارک دا دن ہے، رمضان المبارک دا پیارا مہینہ ہے اور ذکر ہے سنیاں دے پیر دا۔ ایڈی ٹھنڈی سبحان اللہ نا علی پاک دا ذکر نہیں سنی دا، اچھا بولو ذرا سبحان اللہ۔ حضرات وقار مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دا ذکر ہے، آپ دی شہادت کن جوئیے اس حوالے دنال انشاءاللہ الکریم گفتگو ہوئے گی۔ آپ دی شان و عظمت بھی اسی انشاءاللہ سنیں گے قرآن و حدیث دی روشنی دے اندر۔ حضرات وقار یاد رکھیے گا علی پاک رضی اللہ تعالی عنہ او ہستی نے جنہ دی شہادت جہری شہادت، ایک ہوندہ سری شہادت، ایک ہوندہ جہری شہادت، اعلانیہ شہادت۔ سری شہادت اس شہادت نو آکھیا جاندا ہے کہ جدے بارے کسے نو پتہ نہیں کہ اس بندے نے شہید ہونا کہ نہیں ہونا، وہ کسے جنگ وچ گیا وہ شہید ہو گیا۔ حضرات وقار لیکن جہری شہادت اس شہادت نو کہندے نے کہ جس بندے دے بارے پہلے ہی اعلان کیتے جان کہ اس اللہ دے بندے نے اللہ دی راہ وچ شہید ہو جانا۔ تو علی پاک رضی اللہ تعالی عنہ دی جڑی شہادت ہے اے سری نہیں جہری اعلانیہ شہادت ہے۔ قرآن مجید نے علی پاک رضی اللہ تعالی عنہ دی شہادت دا اعلان فرمایا۔ میرے آقا علیہ السلام نے مولا علی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا پہلے ہی اعلان فرما دیتا۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے اپنی شہادت دا آپ اعلان فرمایا۔ میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، یہ میرے آقا علیہ السلام دے چچا زاد بھائی بھی نے، حضور علیہ السلام دے صحابی بھی نے، پہلے مفسر قرآن بھی نے۔ اور عبداللہ ابن عباس کون ہے؟ جنہ دے بارے میرے آقا علیہ السلام نے دعا کی تھی، اللہم علمہ الکتاب والحساب، اے اللہ عبداللہ ابن عباس نو قرآن دا علم عطا فرما۔ انہاں دے بارے دعائے مصطفیٰ میرے آقا علیہ السلام نے اپنی زبان یوحا دنال خود دعا فرمائی۔ سوچو جدے بارے علم دی دعا میرے آقا علیہ السلام خود فرما رہے، اللہ نے عبداللہ ابن عباس کو کیسا علم عطا فرمایا ہوئے گا۔ اور اے او مفسر قرآن، پہلا قرآن دا تفسیر کرن والا میرے آقا دا صحابی ہے، جدی تفسیر دے ہوتے کسے دا اختلاف نہیں، سارے ماندے نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی تفسیر قرآن نو۔ میرے آقا علیہ السلام دے غلام حضرت عبداللہ ابن عباس دا فرمان تاریخ ابن عساکر تاریخ مدینہ دمشق دے اندر موجود ہے اور جلد نمبر 42 دے ہوتے حضرات وقار جلد نمبر 42 دے اندر حضرت عبداللہ ابن عباس دا قول موجود ہے۔ میرے آقا علیہ السلام دے صحابی عبداللہ ابن عباس مفسر قرآن آپ ارشاد فرماندے نے کہ لوگوں رب کعبہ دی عزت دی قسم اللہ تعالیٰ نے اتنیاں قرآن دی آیتاں کسے بھی صحابی دے بارے نازل نہیں فرمائیاں جنیاں قرآن دی آیتاں مولا علی دی شان وچ نازل فرمائیاں۔ تسی سبحان اللہ پھر ٹھنڈی بولی۔ علی پاک دا ذکر ہوئے جیڑا بڑھیاں نو جوان کردا ہے تے تسی جوان ہی انج بیٹھے ہو جو میں بڑھے ہوندے ہو۔ ایک بار اچھا بولو سبحان اللہ۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کہ اتنی آیتاں قرآن دیاں کسے دی شان وچ نازل نہیں ہوئیاں جتنیاں رب کائنات نے آیتاں حضرت علی پاک دی شان وچ نازل فرمائیاں۔ اور تاریخ الخلفاء امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ دی تصنیف آپ نو اٹھا لو، تاریخ ابن عساکر نو اٹھا لو تو حضرات وقار اس دے اندر موجود ہے۔ فرمایا کہ قرآن مجید دیاں 300 آیتاں 300 قرآن دی آیتاں اللہ نے مولا علی شیر خدا دی شان وچ نازل فرمائیاں۔
حضرات ذوالفقار 1 2 4 10 100 آیت نہیں 300 آیتاں مولا علی پاک شیر خدا دی شان وچ اللہ نے نازل فرمائیاں اے او علی شیر خدا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے بارے جدو اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت حامی سنت ماہی بدعت حضرت سیدنا الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ نے قلم اٹھایا اور مولا علی دی شان وچ لکھیا تو اللہ حضرت فرماندے نے لوگو خدا دی عزت دی قسم جویں قرآن دی آیتاں علی پاک دے مقابلے وچ کسے دی شان وچ اتنیاں نازل نہیں ہوئیاں انجی میرے آقا علیہ السلام نے سارے صحابہ دی شان بیان فرمائی لیکن جنیاں حدیثاں نبی پاک علیہ السلام دیاں مولا علی دی شان وچ بیان ہوئیاں نے کسے ہور دی شان وچ حضور نے بیان نہیں فرمائی یعنی نہ قرآن دیاں آیتاں انیاں آئیاں نے تے نہ انیاں حدیثاں حضور دیاں کسے دی فضائل وچ کسے دی فضیلت وچ بیان ہوئیاں جنیاں مولا علی شیر خدا دی شان وچ بیان ہوئیاں میرے آقا علیہ السلام دے غلاموں پھر علی پاک دی شان کو کوئی سمجھ سکتا ہے کون ہے جڑا پھر علی دی شان تولن دی کوشش کرے میرے آقا علیہ السلام دے غلاموں قرآن مجید دی ایک آیت تو انہوں سنا دیاں اینجنی ایک باری اچھا بولو ہاں جدے وچ اللہ نے علی دی شان نو بیان کیتا ہے حضرات ذوالفقار رب کائنات نے ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ هُوَ جِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ حضرات ذوالفقار رب کائنات نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ فرمایا اللہ مسلمان دا مولا ہے اللہ نبی کریم دا مولا ہے فرمایا جبریل بھی مولا ہے وَصَالِحُ الْمُؤْمِنِينَ فرمایا جیڑا مومنین وچوں صالح ہے او بھی نبی دا مولا ہے حضرات ذوالفقار مفسرین اکرام فرماندے نے صالح المؤمنین تو مراد مولا علی شیر خدا دی ذات ہے گویا اللہ دسنا چاہتا ہے او دنیا والے ہو اللہ بھی نبی دا مولا ہے اللہ بھی نبی دا یار ہے اللہ بھی نبی دا مددگار ہے جبریل بھی مددگار ہے علی بھی مددگار علی بھی یا علی توجہ ہے اللہ نے کی فرمایا اللہ بھی مددگار ہے جبریل بھی وصالح المؤمنین اور جڑا مومنین دے وچوں صالح وہ بھی مددگار ہے فرمایا مددگار جنہوں اللہ نے فرمایا او مولا علی دی ذات ہے یعنی کہ قرآن پاک میں اللہ نے اپنے واسطے بھی لفظ مولا استعمال کیتا حضرت جبریل امین علیہ السلام واسطے بھی اللہ نے لفظ مولا استعمال کیتا تے حضرت علی واسطے بھی لفظ مولا استعمال کیتا تو علی نو مولا کنے آکھیا ہے اللہ نے قرآن وچ علی نو مولا آکھیا ہے اس واسطے آج سنی بھی مولا آندے نے مولا علی شیر خدا آکھنے ہیں اور یاد رکھیا جے ایتھے مولا دوست دے معنی دے اندر ہے مولا مددگار دے معنی دے اندر ہے حضرات ذوالفقار یہ تے سے قرآن ہن چلیے حضور دے فرمان وال حضرات ذوالفقار جدو میرے آقا دی واری آئی ایک دن میرے آقا علیہ السلام صحابہ کرام دے جرمت وچ بیٹھے ہوئے میرے آقا علیہ السلام نے فرمایا علی اٹھ کے کھڑے ہو جاؤ حضرات ذوالفقار مولا علی شیر خدا میرے آقا دی بارگاہ وچ آ گئے میرے آقا علیہ السلام نے علی دا گھٹ پھڑیا میرے آقا نے علی دا گھٹ لہرایا فرمایا دنیا والے میں کل تو مولا ہو فہذا علی مولا
فرمایا جدا جدا محمد مولا ہے اودا علی بھی مولا ہے جدا جدا محمد مولا اودا بولو اودا اللہ نے بھی علی پاک نو مولا کہہ دیتا نبی پاک نے بھی علی نو مولا کہہ دیتا ہن میں ایتھے ایک میٹھی جی حدیث سناواں حضرات زباکار ایک دن نا حضرت عمر فاروق دا دور سی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور مبارک دے اندر آپ دی ایک کسے بندے دے نال نا لڑائی ہوئی فیصلہ آ گیا ہن کدے حق وچ ہونا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا علی ساڈے وچ موجود ہے توجہ ہے علی ساڈے وچ تے علی دے ہوندیاں فیصلہ ہور کوئی کرے گل پھبدی نہیں فرمایا چل علی کولو فیصلہ کروانے علی کیونکہ نبی پاک نے فرمایا الحق مع علی حق ہمیشہ علی دے نال ہوندا ہے علی حق دے نال ہے تے حق علی دے نال ہے تے علی جو فیصلہ کرے گا حق کرے گا حضرات زوکار جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے مولا علی والے اشارہ کیتا کہ علی ساڈا فیصلہ کرے گا میرے تے تیرے درمیان جڑا فیصلہ کرنا علی نے کرنا ہے اس بندے نے منہ چڑھایا تے منہ چڑھا کے بول کے کہنے لگا کہ علی کون ہوندا ساڈا فیصلہ کرن والا حضرات زوکار اے جڑا بڑے پیٹ والا ہے ساڈا فیصلہ کرے گا حضرات زوکار جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے علی دی بیعت بھی کر دیا اس ملعون نو ویکھیا حضرت عمر فاروق غصے وچ آ گئے عمر فاروق اٹھ کے اس بندے دے کول آئے او دی گردن دے وچ انگوٹھا دیتا عمر فاروق نے اس بندے دی گردن وچ انگوٹھا دے کے اونوں اٹھانا شروع کیتا حدیث پاک وچ ہوندا ہے عمر فاروق نے اتنی طاقت نال او دی گردن دے وچ انگوٹھا دے کے اٹھایا کہ او دے پیر زمین نال جدا ہو گئے اور عمر فاروق نے اٹھا کے فرمایا اے لعنتیا تو پتہ کدے بارے گل پہ کرنا ہے فرمایا علی کون ہے ھذا مولایا و مولا کل مومن فرمایا علی عمر دا بھی مولا ہے کائنات میں چون والے ہر مومن دا مولا ہے علی عمر دا بھی مولا ہے توجہ ہے وے علی عمر دا بھی مولا ہے تے ہر مومن دا مولا ہے ہن ایتھے میں ایک جملہ دینا چاہنا جے سبحان اللہ بولو آج لوگ صحابہ کرام دے دشمنیاں ثابت کردے نے بڑے بڑے تانوں نظر ہون گے حضرت عمر فاروق دے بارے بکواس کرن والے حضرت ابوبکر دے بارے بکواس کرن والے حضرت عثمان دے بارے بکواس کرن والے حضرات زوکار میں کیا شاید تیرے مقدرہ وچ اللہ نے ہدایت نہ لکھی ورنہ تو انہاں پاکیزہ ہستیاں دی دشمنیاں بیان نہ کردا انہاں دا پیار بیان کردا حضرات زوکار کیونکہ اساں تے حدیث پڑھی ہے میں کہ حضرت عمر فرماندے نے کہ علی میرا بھی مولا ہے اور کائنات ہر مومن دا مولا ہے جیڑا نہ منے او دے ایمان وچ رولا جیڑا نہ منے او دے ایمان وچ رولا ورنہ علی نو تے سارے نے مولا منیا اس واسطے اسی کہنے اہل نظر کی آنکھ کا تارا علی علی دی گونج پا دیو اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی اہل وفا کے دل کا سہارا اور دنیا میں سب سے نور ہو
دنیا میں سب سے عالی گھرانے کے نور ہو، اس واسطے ہے نام تمہارا علی علی، اس واسطے ہے نام تمہارا۔ بھائی جنو علی کہنا ہے ہوندہ اپنے ہتھاں نو گواہ بناؤ، اپنے ہتھاں نو لہرا کے علی پاک کا ذکر کرو۔ میرے آقا علیہ السلام کا فرمایا ذکر علی عبادہ، میرے آقا فرمایا علی کا ذکر کرنا عبادت ہے۔ حضرات زواکار جیڑا عبادت کرنا چاہتا ہے وہ اپنے ہتھاں نو لہرا کے، پتہ نہیں آج رمضان دا آخری جمعہ ہوئے، حضرات زواکار زندگی وچ گھڑیاں نصیب ہون کے اپنے ہتھاں نو گواہ بنا کے بولو ہم ہیں علی کے اور ہمارا آزمان یہ مغفرت کی سند ہے ہمارے پاس لوگوں، یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا ایسے گوج پا دو، ہم ہیں علی کے اور مٹھی پڑھنا تواڈی آواز آوے ہم ہیں، اجے سارے نہیں پڑھتے پہ گونج پا کے پڑھ لو ہم ہیں علی علی اہل نظر کی آنکھ کا تارا۔ حضرات زواکار علی کدیاں اکھاں دا تارا ہے۔ مومنہ دی ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا نے ارشاد فرمایا، حضرات زواکار فرماندیاں ایک دن میں اپنے حجرے دے اندر بیٹھی ہوئی ہے، میرے بابا صدیق اکبر نماز پہ پڑھ دے نے، نالے مولا علی مسجد نبوی وچ نماز پہ پڑھ دے نے۔ اما عائشہ فرماندیاں میں ویکھیا پردہ ہٹا کے ویکھیا، بڑے غور نال ویکھیا، نالے نظراں لا کے ویکھیا۔ حضرات زواکار اما عائشہ فرماندیاں نے جب میرے بابا صدیق اکبر نے نماز دا سلام پھیریا، مولا علی دے چہرے وال ویکھی اوندے نے، مولا علی دے چہرے دی زیارت کری جاندے نے۔ حضرات زواکار اما عائشہ صدیقہ فرماندیاں نے جب میرے بابا صدیق اکبر میرے کمرے وچ آئے، میں عرض کیتی بابا نماز پڑھن تو بعد علی دا چہرہ کیوں پہ ویندے سو؟ حضرت ابو بکر صدیق بولے، فرمایا بیٹی تو نہیں جاندی، میرے آقا نے فرمایا ہے النظر الی وجہ علی العبادہ، جیڑا علی دا چہرہ ویندا ہے اللہ اینو عبادت دا ثواب عطا کرے۔ اللہ زندہ باد، جیڑا علی دا چہرہ ویندا اللہ عبادت دا ثواب دیندا ہے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے بیٹی عائشہ میں نماز دا سلام پھیر کے علی پاک دے چہرے وال ویکھ کے رب دی عبادت پیا کرنا
اے پیار ابو بکر دا علی دے نال، اے پیار عمر دا علی دے نال۔ حضرات زواکار میرے آقا علیہ السلام دے غلاموں، کون مولا علی؟ میرے آقا علیہ السلام نے فرمایا یا علی انت منی و انا منہ، میرے آقا فرمایا علی تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں، علی تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا احادیث میں چاہتا ہے، حضور نے فرمایا جدو بندہ ناپاک ہو جائے، غسل فرض ہو جائے، فرمایا جنابت دی حالت وچ کوئی بندہ اللہ دے گھر مسجد وچ داخل نہیں ہو سکتا، حرام ہے۔ غسل فرض ہون دی حالت وچ کوئی مسجد وچ نہیں آ سکتا۔ آقا فرمایا یا میں آ سکنا یا میرا علی آ سکتا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اللہ نے فرمایا نا سونے تیری اہل بیت تو پلیتی انج دی دور کیتی ہے کہ انہاں ورگا پاک کائنات وچ ہوئی کوئی نہیں سکتا، ایسا پاک کر دیتا۔ فرمایا جنابت دی حالت وچ بھی علی مسجد وچ آ سکتا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا حب علی یأکل الذنوب کما تأکل النار الحطب، نبی پاک نے فرمایا اے میرے غلاموں علی دا پیار دل وچ رکھ لو، علی دی محبت دل وچ پیدا کر لو۔ یا رسول اللہ علی پاک نال پیار کریے تے ہوے گا کی؟ نبی پاک نے فرمایا علی دی محبت علی دا پیار بندے دے گناہاں نو انج کھاندا ہے جویں اگ جڑی ہے سکیاں لکڑیاں نو کھا جاندی ہے، اگ جویں لکڑیاں نو کھاندی ہے نا، جس مومن دے سینے وچ علی دا پیار ہوے علی دا پیار گناہاں نو انج کھا جاندا ہے۔ میرے آقا علیہ السلام جدو مدینے وچ آئے تے حضور علیہ السلام نے فرمایا ابو بکر تو فلان دا بھائی ہے، عمر تو فلان دا بھائی ہے، عثمان تو ایدا بھائی ہے، طلحہ تو ایدا بھائی ہے، بلال تو ایدا بھائی ہے، سعد تو ایدا بھائی ہے، سارے نو پرا بنایا نا۔ مکے وچ آن والے مہاجرین نو تے مدینے والے انصار نو آپس وچ بھائی بنایا، بھائی چارہ قائم کیتا۔ علی پاک نو حضور مکے وچ چھڈ آئے سن ہجرت دی رات کہ تو میرے بستر تے سو جا تے سویرے امانتاں دے کے کافراں دیاں پھر تو مدینے ہونا ہے۔ جدو علی پاک پہنچے نا مدینے دے اندر تے علی پاک نے جا کے ویکھیا کہ نبی پاک نے سارے نو پائی بنا دیتا ہے، ابو بکر تو ایدا پرا ہے، عمر تو ایدا پرا ہے، عثمان تو ایدا پرا ہے، تے علی پاک نے ہاتھ جوڑے تے اکھاں وچ اتھرو آ گئے، یا رسول اللہ سارے نو پائی بنا دیتا ہے، میں رہ گیا، میں رہ گیا ہاں، مینوں کسے دا پائی نہیں بنایا۔ حضرات جملہ سنو گے تڑپ جاؤ گے، کون علی؟ میرے آقا علیہ السلام نے علی پاک دا متھا چومیا، علی پاک نو اپنے سینے نہ لایا، فرمایا علی تو کہنا کہ تو تینوں کسے دا بھرا نہیں بنایا؟ فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، فرمایا علی ابو بکر تے کسے دا بھرا ہے، عمر کسے دا بھرا ہے، عثمان کسے صحابی دا بھرا ہے، لیکن تیری شان ہوے تو محمد دا ویر ہے، دنیا وچ بھی میرا ویر ہے، علی تو آخرت وچ بھی محمد دا ویر ہے، علی تو میرا ویر ہے، محمد دا ویر، دنیا وچ بھی آخرت وچ بھی میرا ویر ہے۔ حضرات زواکار ایو مقام ایو فضیلت جڑی ہور کسے نو عطا نہ ہو سکی، مولا علی نو میرے آقا علیہ السلام نے عطا فرمائی۔ کون علی شیر خدا؟ شواہد النبوہ کتاب نو اٹھاؤ، اس دے اندر روایت موجود ہے، دیگر کتب دے اندر بھی آوے۔ جنگ صفین تو جدو مولا علی واپسی آئے، اپنے قافلے دے نال سفر کر رہے سن، مولا علی اپنے علاقے وال جا رہے سن، رستے دے اندر ایک سنسان جا علاقہ آیا، ریتلی زمین تے گرمی بہت زیادہ، قافلے والیاں دے کولوں پانی مک گیا، قافلے والا نے آکھیا کہ یا علی انی گرمی ہے، تپدی ریت ہے تے ارد گرد کوئی چیز بھی نظر نہیں آ رہی، نہ کو پانی دا نام و نشان نظر پیا ہوندا ہے، تے علی پاک پانی دی بڑی لوڑ ہے، ہن اسی ٹرن جوگے بھی نہیں رہے، سواریاں ٹرن جوگیاں نہیں رہیاں، تے ہن جنی دیر تک پانی نہ پیتا اسی اگے نہیں جا سکیں گے، ہمت نہیں رہی۔ علی پاک نے دیکھا کہ ایک پاسے نا ایک عیسائیاں دا گرجا گھر نظر آیا، جدے وچ ایک عیسائیاں دا پادری
پادری عبادت کردا سی اور بڑا پرانا عبادت گزار سی. انہیں اس سنسان جے علاقے دے وچ او گرجا گھر ایک عبادت خانہ اپنا بنایا ہے. اوتھے او عبادت کردا ہے, اللہ دا ذکر کردا ہے. جدو حضرت علی پاک نے ویکھیا فرمایا اس گھر دے وچ کوئی ہوے گا جا کے انہوں پوچھو ایتھے پانی ہے کہ نہیں. مولا علی پاک دے مصاحب جڑے نے ساتھی جڑے نے جدو گئے اس عبادت خانے دے اندر بوا کھڑکایا اور راہب باہر آیا حضرات زوکار تے انہاں ساتھیاں نے پوچھیا کہ اسی مسافر ہاں پیاس دے نال تڑپ رہے ہیں اور سفر دے واسطے اسی اجے اگے جانا ہے, سانو پانی دی اشد ضرورت ہے, ایتھے کتے پانی ہے کہ نہیں, اگر ہے تو سانو دسو. وہ عیسائیاں دا راہب بول کے کہنے لگا اس پورے علاقے دے اندر پانی دا نام و نشان کوئی نہیں. اگر پانی پینا ہے تو کم از کم 6 میل دا فاصلہ ہور تو انہوں طے کرنا پینا ہے, پھر جا کے تو انہوں پانی اگے مل سکتے ہیں. جدو انہیں گل کیتی تو مجوس ہو گئے, صحابہ مجوس ہو کے مولا علی دی بارگاہ چاہ گئے. حضرات زیوکار مولا علی دی بارگاہ تے عرض کر دے مولا علی سائیاں دا راہ پیا کہندا 6 میل دا فاصلہ طے کرنا پینا ہے, پھر جا کے پانی دا نام و نشان ملنا ہے. حضرات زیوکار کہنے لگے ساڈے وچ ہمت کوئی نہیں, اسی تے 1 میل دا سفر نہیں کر سکدے. حضرات زیوکار مولا علی مسکرائے فرمایا فکر دی لوڑ نہیں, پانی ایتھے ہی لب جائے, ایتھے ہی پانی لب جائے گا. حضرات زیوکاروں نے عرض کی تھی مولا علی پانی تے نظر نہیں آ رہا. مولا علی نے فرمایا غلام اور فلاں جگہ تو جا کے زمین کھودنی شروع کر دے. حضرات زیوکار فرمائے تو زمین کھودو گے تھلے پانی دا کھوہ نظر آ جائے. تے پانی دا کنواں تھلے ہوئے گا. ہن پانی دا کنواں ہے زمین دے تھلے تے اتے نام و نشان بھی کوئی نہیں. علی پاک فرمایا اتھوں جا کے اشارہ کیتا زمین کھودو. وہ جدو صحابہ آئے نا انہوں نے زمین کھودی, زمین کھود کے تے انہوں نے ویکھیا کہ کھوہ تے نکل آیا ہے, لیکن کھوہ دے ہوتے ایک بڑا وڈا پتھر ہے. انہوں نے کوشش کی تھی کہ پتھر نو ہٹائیے تاکہ ویکھیے پانی وچ ہے کہ نہیں. انہوں بڑی کوشش کی تھی, بڑا زور لایا, لیکن پتھر ہلیا بھی او پتھر نہیں ہلیا. حضرات زیوکار صحابہ مولا علی کو لے آ گئے, آ کے عرض کر دینے مولا علی تواڈے حکم دے نال کھودیا تھلے کھوہ تے نظر آ گیا ہے, لیکن او دے اوتے ایک بڑا وڈا پتھر ہے. او پتھر نو بڑا زور لایا لیکن ہلیا بھی کوئی نہیں. مولا علی فرمایا ہٹ جاؤ, او پتھر علی نے ہٹانا ہے. حضرات زیوکار صحابہ کرام فرما دے رہے مولا علی شر خدا ڈرتے ڈرتے اس پتھر کو لے آئے. مولا علی نے زور نہیں لایا, صرف اپنی انگل لائی ہے, اپنی انگل لائی ہے. انگل لگن دی دیر سارا پتھر ہٹ گیا. سارا یا رسول اللہ یا علی یا علی او سارا پتھر پیچھے ہٹ گیا. علی پاک نے فرمایا لو بھئی پانی پی لو. صحابہ فرماندے نے ایڈا ٹھنڈا تے میٹھا پانی کدی نہیں سی ویکھیا جیڑا اس کھوہ دے وچوں نکلیا. صحابہ فرماندے نے اسی پانی پیتا, جدو پانی پی لیا تے ہن ساڈے وچ طاقت آئی, سواریاں نو پیایا, بھر بھی لیا نال واسطے. فرماندے نے جدو اسی لنگن لگے نا او جڑا عیسائیاں دا پادری سی نا اپنے گرجے دے اندر, او چھت تے چڑھ کے سارا کچھ پیا ویندا سی. انہیں سارا منظر ویکھیا کہ علی پاک نے اشارہ کیتا, انہیں کڈیا, انہیں کو پتھر نہیں ہٹیا, ہن علی نے ہٹایا ہے. جدو انہیں پتھر ہٹدا ویکھیا تے صحابہ پانی پی کے لگے نا ٹورن, او دوڑدا ہویا علی پاک دے کول آ گیا, عیسائیاں دا پادری کول آیا. حضرات زیوکار مولا علی والے ویندا ہے
او عیسائیاں دا پادری علی دے چہرے دی زیارت کردا ہے مولا علی نے فرمایا میرے ول کی ویکھی جانا ہے عرض کردا سونیا اگے بعد وچ جانائی پہلے میرے سوال دا جواب دے دے حضرت زیادار مولا علی نے فرمایا بول کی پوچھنا کہتا تیرا نام تے میرے ہن کتاب وچ آندا ہے پہلا انہیں پوچھیا کہ تسی کوئی نبی ہو علی پاک نے فرمایا میں تے نبی نہیں میں تے نبی دا غلام ہاں میں نبی نہیں میں نبی دا غلام ہاں جدو فرمایا نا میں نبی نہیں تے بول کے کہنے لگا نبی نہیں تے پھر علی جے تو نبی نہیں تے پھر علی ہوو گے حضرت زیادار مولا علی نے جدو اس عیسائی پادری دے لبا دے وچ اپنا نام سنیا مولا علی حیران ہو گئے مولا علی شر خدا نے فرمایا او میں تیرے نال پہلی بار ملیا اگے تیرے نال میری ملاقات کوئی نہیں تینوں میرا نام کنے دس دتا ہے او عیسائیاں دا پادری بول کے کہنے لگا مولا علی ساڈیاں کتاباں وچ لکھیا ہے اس جگہ دے اوتے ایک چھپیا ہے جدے اوتے ایک پتھر ہے او پتھر زمانے وچ کوئی نہیں ہٹا سکدا اس پتھر نو یا نبی نے ہٹانا ہے یا نبی دے ویر علی نے ہٹانا توجہ ہے بولو سبحان اللہ او بول کے کہنے لگا کہ ساڑیاں کتاباں میں لکھیا ہے اس جگہ تے ایک کھوہ ہے کہنے لگیا ایتھے ویرانے وچ میں ہمیں بیٹھا اور بندہ ہی کوئی نہیں تے میں گرجا گھر بنا کے عبادت خانہ بنا کے عبادت پہ کرنا علی میں صرف تیریاں راما پایا اڈیکنا سی کیونکہ لکھیا سی کہ اس جگہ تے ایک کھوہ ہے جس کھوہ دے بارے یا نبی دسنا ہے یا علی دے ویر علی نے دسنا ہے نبی دے ویر علی نے دسنا ہے میرے آقا علیہ السلام دے غلاموں اے وے مولا علی دی آنکھاں وچ ہنجو آ گئے عرض کیتی یا رسول اللہ یہ دے وچ علی دا کمال کوئی نہیں یہ سارا کمال محمد دی غلامی دا ہے کہ اللہ نے مصطفیٰ دی غلامی دا صدقہ علی نے شان عطا کیتی اے امت دے اللہ نے علی دا ذکر پچھلیاں امتاں وچ بھی لکھ چھڑیا علی دا ذکر پچھلی امتاں وچ کر دیتا ہے اس واسطے نہ کرنا دم علی علی کو دم علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے غمد پہاڑ ایتھے ڈیرا پھٹ جان گے دم علی علی کو دم انجلے دے علی علی دا نعرہ لائے دم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو کتا سونا لیے ویر رسول دا کتا سونا لیے ویر رسول دا پاپا حسنین دا شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپ مٹ جان کے علی نو مٹان والے آپ مٹ جان کے علی علی کو دکھ کنو چھٹ جان گے حیدر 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 ہاتھ اٹھا کے نعرہ لاؤ حیدر بھائی علی سارے دا دار والے بھی ہاتھ اٹھاؤ میں دیکھا یا نہ دیکھا علی دیکھ رہے لے حیدر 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 حیدر
دنیا نو پتہ لگ جائے رتیاں مہاجراں دے سنی علی دا ذکر کیوں کرتے ہیں حیدر حیدر بے ادب مولانا حسن رضا خان برادر اعلی حضرت زندہ باد جنتی توجہ فرمایا جے مولا علی رضی اللہ تعالی عنہ آپ دے بارے اہل بیت دے بارے مولانا حسن رضا خان نے کی فرمایا بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت دا سنی ہے جو ذکر کر دینے اور جو میں سنی کر دینے خدا دی قسم کوئی کاری نہیں سکے جو میں آلو صحاب دا ذکر سنی کر دینے میرے آقا دے غلاموں وقت مختصر حضرت مولا علی ایک دن نبی پاک دی بار گئے نبی پاک علیہ السلام نے فرمایا علی تینوں پتہ ہے اس امت دا بدترین اور بدبخت بندہ کیڑا ہے تے پچھلیاں امتاں دا کیڑا سی علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ میں نے نہیں پتا نبی پاک نے فرمایا پچھلیاں امتاں دا بدترین بندہ ہو سی بدبخت جنہیں حضرت صالح علیہ السلام دی اونٹنی دیاں کوچاں نو کٹیا او بدترین شخص سی تے اس امت دا بدترین اور بدبخت انسان ہوے گا علی جڑا تینوں شہید کرے گا اجری آیت میں سورہ احزاب دی آیت نمبر 23 پڑھی ہے اے دے وچ بھی علی پاک دی شہادت دا ذکر ہے ایک بندے نے آکھیا حضرت مولا علی منبر تے بیٹھ کے خطبہ ارشاد فرما رہے بندہ اٹھ پیا کہن لگا تسی علی ہو فرمایا میں علی ہوں کہن لگا اوہی علی ہو جنہ دے بارے فرمایا کہ القرآن مع علی و علی مع القرآن قرآن علی دے نال علی قرآن دے نال فرمایا میں اوہی علی ہوں تسی اوہی علی ہو جنہ دے بارے آقا فرمایا انا مدینۃ العلم و علی بابوہا میں علم دا شہر علی دروازہ ہے آکھیا میں اوہی علی ہوں تسی اوہی علی ہو جنہ دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا جدا میں مولا ہو دا آپ نے فرمایا میں اوہی علی ہوں علی ایک گل دا سوال جواب دیو اس وقت اس بندے نے اے سورۃ احزاب دی آیت نمبر 3 پڑھی کہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ مومنہ وچوں کچھ مردوں نے کہ جنہاں نے اللہ دے نال منت منی اسی اپنی جان اللہ دے واسطے قربان کر دیواں گے پھر انہاں وعدہ پورا کر دیتا اور کچھ او نے جڑے اجے انتظار پہ کر دینے کہ جان قربان کریے وما بدلوا تبدیلا اور بدلن والے نہیں جویں موسم بدلدا ہے زمانہ بدلدا ہے رتاں لوکاں دیاں بدل جاندیاں نے بندے بدل جاندے نے اے وعدہ کرن والے نہیں بدلن گے اللہ گواہی دے رہا ہے اے آیت کے دے بارے میں حضرت علی پاک نے فرمایا وہی آیت پڑھی ہے جڑی اللہ ساڈے بارے نازل کیتی فرمایا جنہ وعدہ کیتا تے جان قربان کر دیتی اس تو مراد میرے چاچا امیر حمزہ دی ذات ہے اور میرے چاچا زاد بھائی دی ذات ہے اور جنہ اجے قربان کرنی ہے جڑے انتظار پہ کر دینے اس تو مراد علی دی ذات ہے اللہ نے اس وچ میری شہادت دا ذکر کیتا ہے علی پاک نے خود بیان کر دیتا عبد الرحمن ابن ملجم اے ازلی عبدی لانتی علی پاک دا قاتل بڑا پیار کردا سی مقتدی سی علی پاک دے پیچھے کھلو کے نمازاں بھی پڑھدا سی پیار دے دعوے بھی کردا سی ایک دن سواری لین واسطے آیا تے علی پاک بندیاں وچ بیٹھے علی پاک نے سواری دے دیتی تے علی پاک نے فرمایا جڑا میرے نال بڑے پیار دے دعوے پیا کردا اے ہوئی مینوں قتل کرن والا ہے اوہ جدے غلامہ دی شان ہے کہ انہوں نے پتہ ہے مینوں کنے قتل کرنا ہے او نبی دی کی شان ہوئی جنہ دے غلامہ نو اللہ نے اتنا علم عطا فرمایا لوکاں نے آکھیا تانوں پتہ ہے میرا قاتل ہے انہیں مینوں قتل کرنا ہے شہید کرنا ہے تے پھر اینوں مار دیو سزا دیو نالے اینوں سب کوئی دئی بھی جاندے ہو علی پاک نے فرمایا جو رب نے میرے بارے فیصلہ کیتا کوئی ٹال نہیں سکدا اجے کیڑا انہیں مینوں ماریا ہے شریعت دے احکام اونی دیر تک لاگو نہیں ہوندے جنی دیر تک کام ہو نہ جاوے انہیں جے عمل کیتا نہیں تو شرعی سزا بھی نہیں دیتی جا سکتی لیکن ہونا ہون جیے جو اللہ دا حکم ہے تے میں کہہ دیتا وقت گزردا رہیا اوتھے ایک شادی ہوئی کوفے دے اندر
شادی دے اندر اے عبد الرحمن ابن ملجم گیا، عورتاں بھی آئیاں ہوندیاں شادیاں چ، اینو ایک عورت خوبصورت لگی، اس عورت دا نام سی قطام، خارجن عورت سی، علی پاک دا بغض رکھن والی۔ جنگ نہران دے اندر علی پاک رضی اللہ تعالی عنہ نے اس دے گھر دے 12 بندیاں نو ماریا سی تے اے بغض رکھ دی سی میں علی کو بدلہ لینا جدوں موقع ملیا۔ عبد الرحمن ابن ملجم اس عورت دے تے عاشق ہویا، کہنے لگا نکاح کرنا چاہنا، انہیں آکھیا میری کچھ شرطاں نے، ایک شرط میری یہ وے کہ میں غلام حق مہر وچ لینا ہے، ایک لونڈی لینی ہے، 3000 درہم لینا ہے، اور چوتھی شرط جڑی سب تو خطرناک سی، کہنے لگی علی دا سر لینا ہے، علی نو قتل کریں گا تو میں تیرے نکاح کریں گی، میرا حق مہر ہے۔ عبد الرحمن ابن ملجم ایک باری تے لرزیا کہ اے میں کیویں کر سکنا، لیکن بدبختی غالب آ گئی، اس عورت دے عشق دے اندر حضرات زواکار من گیا، زہر دی پان ساری رات تلوار نو دیندا رہیا کہ اکو وار وچ کم تمام ہوئے۔ حضرات زواکار ادھر جدو رمضان المبارک دا مہینہ حضرت مولا علی شیر خدا 3 لقمے سویرے کھاندے نے، 3 شام نو کھاندے نے، بہت کم کھانا کر دیتا۔ علی پاک دن گزارتے جا رہے، جدوں آیا نا 19 رمضان دا دیاڑا، علی پاک اپنے صحن دے وچ نے تے حسنین کریمان امام حسن فرماندے نے، اسی وینے علی پاک اودن ستے نہیں، کدی سین وچ جاندے نے، کدی کمرے چوندے نے، کدی نفل پڑھن لگ پیندے نے، باہر نکل کے آسمان دے ستاریاں ول ویکھدے نے۔ امام حسن فرماندے نے میں پریشان ہو کے اگے جا کے پوچھیا کہ بابا جان اج کوئی طبیعت والی ٹھیک نہیں لگ رہی، کدی اندر جاندے ہو کدی باہر ہوندے ہو۔ حضرت علی پاک نے فرمایا پترو اج میری وعدے دی رات آ گئی ہے، تواڈے نانا جان مینوں خواب وچ ملے، اور فرمایا علی اسی جنت وچ تیرا انتظار پہ کر لے، تیری وہ شہادت جڑا تین بشارتاں دتیاں گئیاں سن، آج تیری شہادت دا ویلا قریب ہے۔ حضرات زواکار امام حسن تے حسین نو بٹھایا، نصیحتاں شروع کر دتیاں، تواڈے تے بڑے اوکھے ویلے ہونے نے، حسن پتر تینوں زہر دتا جانا ہے، حسین تینوں نیزے دی نوک کے چڑھ کے قرآن سنانا پینا ہے، لیکن یاد رکھیو ایہو شرط ہے نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پاویں جھوک حسین والی، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ صبر کرنا ہے، صبر کرنا ہے، قربانیاں دینیاں دین دے واسطے۔ نصیحتاں کیتیاں، جدوں سحری دا ویلا ہویا، اذان ہوئی کوفے دی جامع مسجد دے اندر، مولا علی دوواں پتراں نوں نال لے کے باہر نکلے تے وڈیاں وڈیاں جڑیاں بطخاں تسی ویکھدے ہو، اے بطخاں بازار دے وچ آ گئیاں۔ حضرات زواکار بطخاں اونچی اونچی بول دیاں نے، حضرت امام حسن فرماندے نے اسی بڑے پریشان کہ بطخاں اگے بھی ایسے بازار وچ اوندیاں نے، لیکن آج تک بطخاں بازار وچ اگے آ کے رستہ نہیں ڈکیا۔ حضرات زواکار مولا علی نے فرمایا شہزادے جادوگراں نوں بھی پتہ لگ گئے علی اج گزر گئے، اگوں علی نے اس بازار دے وچ نہیں لنگنا، بطخاں نوں بول کے پئیاں ڈک دیاں نے کہ علی پاک تسی سانوں چھڈ کے نہ جایا جے۔ حضرات زواکار علی پاک دی محبت وچ جانور بھی رو رہے، مولا علی جدوں جامع مسجد دے اندر آئے، عبد الرحمن ابن مجلب ملجم ازلی عبدی لعنتی دروازے دے پیچھے لکیا ہوا ہے۔ حضرات زواکار مولا علی نے سنتا نیت لیا، جدوں دوسری رکعت واسطے اٹھن لگے اندر پچھو آ کے وار کیتا، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے سر انور وچ وار ہوا، کان پٹی تک سر انور دے 2 ٹکڑے ہو گئے، چہرہ خون نال بھر گیا۔ حضرات زواکار عبد الرحمن ابن ملجم نے اپنے آپ کو بچانے واسطے مسجد وچ حملہ شروع کر دیتا، لیکن لوکاں نے کٹھے ہو کے پھڑ لیا۔ مولا علی دے کول مولا علی دے سر انور نو کپڑے دے نال لپیٹیا، علی دی نماز تے صدقے جانا، علی دی نماز دے نال پیار تے صدقے جانا۔ علی پاک نے فرمایا بیٹا حسن او میرا اللہ حافظ ہے، نماز پڑھ جاندی ہے، اگے ہو کے فجر دی نماز پڑھا۔ علی دے نعرے لان والے ہو، آخری ویلہ سر دے 2 ٹکڑے۔ علی پاک نے فرمایا پتر حسن میرا اللہ حافظ ہے، میرنا جو ہونا ہوتے ہونا، نماز نہ جاوے۔
اگے ہو کے نماز پڑھا، امام حسن اگے ہو کے مصلی امامت نماز پڑھائی، لوگاں دیاں چیخاں نکل گئیاں۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ، میں مختصر کر رہا ہوں، علی پاک نو گھر وچ لے کے آئے، 19 رمضان دے دیاڑے آپ نو ضرب لگی، 20 رمضان دا دیاڑا گزریا، جدو 21 رمضان آئی، علی پاک دے سامنے عبد الرحمن ابن ملجم نو پیش کیتا گیا۔ علی پاک نے فرمایا کوئی طلب ہے ہی، اور کوئی طلب ہے ہی؟ کہنے لگیا پیاس لگی ہے۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ پیالہ پیش کیتا گیا۔ علی پاک نے فرمایا پانی مینوں رہن دو، اے پانی میرے دشمن نو پلا دیتا جائے، اس میرے قاتل نو پلا دیتا جائے۔ اگر میں زندہ رہا میرا تیرا مقابلہ ہوئے گا، میرا تیرا معاملہ ہوئے گا۔ اگر دنیا تو چلا گیا پھر نو قتل انج کریا جے نو تکلیف نہیں دینی، یک بار کی دے نال قتل کرنا ہے۔ اوے لیے ایٹا کریم گھرانے اپنے قاتل نو شربت پہ پلا دینے، علی یمن تے یمان ایمان دا دل جن یاسر ہے قرآن دا دل، علی یمن تے یمان ایمان دا دل جن یاسر ہے قرآن دا دل، اپنے قاتل نے شربت پلا دیتا، کدی ڈٹھا جائے کسی نسان دا دل۔ ایسا نرم دل، قاتل نے شربت پہ آیا۔ علی پاک دا آخری ویلہ آیا، امام حسن حسین کول بیٹھے تے نکیاں نکیاں بیٹیاں حضرت زینب تے کلثوم رو رہیاں تے لوگ بھی رو رہے تے۔ علی پاک فرماندے نے لوگو روو نا، میرے کولو میریاں بیٹیاں دا رونا نہیں ویکھیا جاندا۔ جنہ بیٹیاں دے باپ بچیاں دے چلے جان سر تو، او پتہ ہے نا انہاں نوں نہ تکی گزر دی تے جنہ دا باپ علی شیر خدا ہوئے۔ علی پاک نے فرمایا روو نا، میریاں بیٹیاں روندیاں نے، میرے کولو ویکھیا نہیں جاندا۔ حضرت ذوالفقار مولا علی شیر خدا اچانک فرمایا رستہ چھڑ دیو۔ لوگ آکھنے حضور کی ہویا ہے؟ علی پاک نے فرمایا او ویکھو دروازے وچ مینوں محمد دی خوشبو پئی ہوندی ہے۔ علی پاک نے فرمایا لوگو ویکھو میرے آقا مینوں لین واسطے آئے، میرے نال میرے آقا دے نال میرا یار ابو بکر بھی ہے، میرا یار عمر بھی مینوں لین واسطے آیا جے۔ اور علی پاک دی اس وقت روح پرواز کر گئی۔ حضرت ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں اس طرح دردناک طریقے دے نال مولا علی پاک دی شہادت ہوئی، اور 21 رمضان آپ دی شہادت دے دن گزرے ہیں۔